السلام علیکم دوستو، پہاڑی پٹھواری شیر چینل کی سبسکرائب کرو، لائک کرو اور چنگے چنگے پروگرام اس پر تو سائیں سننا ہی میرے سن شاہ جی اسی تے خوب پرانے سائیاں کہ ہزار وچ اس بدل بہار دتی ہزار وچ اس بدل بہار دتی تا تھوڑی لمبی کر سن ہزار وچ اس بدل بہار دتی میری رت سوا نیدا کون مجرم لے کے خوشی دا غم یا میش دیندا دسو عادت پرانی دا دسو تشو عادت پرانی دا کون مجرم کہ دتا دل توڑ دل دل دار بن گئے اس یار کج نہ جانی دا کون مجرم کس نو کرا شکوا مشتاق اسی خسا یار زندگانی دا کون مجرم کس نو دسو میں کچھ دیوا میری عادت دیوانی دا کون مجرم تھا تھا پیتا دے اگیار دیون کسی نشے کا نہیں دا کون مجرم او میری کون سی میرا مشتاق سی میری لٹی چوانی دا کون مجرم کون مجرم کون مجرم بھائی کون مجرم کہ میری لٹی چوانی دا کون مجرم